ہووے انہیں مارنا چاہیا وے لیکن میرے بادشاہ نے ابراہیم علیہ السلام نو بچایا وے میرے ابیرا ابراہیم علیہ السلام نا جو والدہ آئیے تھے باہر آئے نے انہاں نے بیکھیا بڑے بڑے پہاڑ نظر آئے نے بڑیاں بڑیاں روشنائیاں نظر آئیاں نے انہاں نے بیکھیا آسمان تے اڑ دے ہوئے پرندے نظر آئے نے چل دے ہوئے جانور نظر آئے نے انہاں دے ذہن اندر ایک خیال آیا وے او لوگوں نبی جڑا ہوندا وے اے سمجھدار ہوندا وے انہاں دے ذہن اندر خیال آیا وے اے جڑے پہاڑ نے نا اے جڑے جانور تے پرندے نے کوئی ہے وے جڑا انہاں نو بنان والا ہے کوئی ہے وے جڑا انہاں دی تخلیق کرن والا ہے اے مسلمانوں اے کوئی اللہ تعالیٰ دی ذات ہے جنہیں سانو اے عزتاں دتیاں نے جنہیں سانو اے سونا بنایا وے اللہ دی تخلیق اللہ دی تقسیم تے اپنے گھر دے اندر آئے نے آکھیا میری اماں جان اے جڑے بڑے پیارے پیارے پہاڑ نے اے بڑے بڑے جڑے پرندے نے انہاں دے رنگ بھی بڑے سونے نے اے جڑے مور نظر پہ آندے نے انہاں دا رب کون ہے انہاں نو بنان والا کون ہے ماں خاموش ہو جاندی ہے آمدہ اماں میرا رب کون ہے آکھیا میں تیرا رب رب دا مانی ہے پالن والا میرے ابیرا ابراہیم فرمان دینے اماں تہاڈا رب کون ہے فرمایا تیرا باپ آزر میرا رب ہے فرمایا اماں میرے باپ دا رب کون ہے فرمایا نمرود نہ نمرود رب نعوذ باللہ میرے ابیرا فرمایا ایک اور سوال کیتا اماں جی نمرود نو پالن والا کون ہے نمرود دا رب کون ہے میرے ابیرا جدو اینی گل کی تھی ماں دے ذہن اندر خیال آیا جیڑا بچے دا ذکر ہو رہا وے انج لگدا ہے اے ہوئی ابراہیم ہی جدے خوف دی وجہ تو بڑے بڑے ماں دے پترانو قتل کر دیتا گیا بڑے بڑیاں معصوم کلیانو کھلن تو پہلے ہی مرجاب دیتا گیا بڑے بڑے معصوم بچیانو قتل کر دیتا گیا ہجے تے انہاں نے جوانی اندر قدم ہی نہیں سی رکھیا میرے ابیرا ابراہیم علیہ السلام نو نا خاموش کروا دیتا گیا وے حضرت ابراہیم علیہ السلام سننا حضرت نبی ابراہیم علیہ السلام انج نکلے نے نا تے ماں کہندی آندی ہے میرے بیٹے جا گلا لے کے آنا بوریاں ہاتھ اندر پھڑیاں نے نمرود دے دربار اندر پہنچے نے تے اے جڑا نمرود نا رب دا قرآن سنے آمدے فرمایا ابراہیم علیہ السلام فرمان دے میں تینوں نہیں ماندا ایک ہی رب اور جڑا آسمانہ تے کلائے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم میرے ابیرا ایک ہی رب جڑا ساری کائنات نو پالن والا وے جڑا ساری کائنات نو رزق دین والا ہے جڑا ساری کائنات دا نظام چلان والا ہے ستاں دناں دے اندر زمین و آسمان بنان والا وے آمدہ تیرے رب دی خصوصیت کی ہے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا جڑا میرا رب جن نے منو پیدا کیتا وے نا میرے ابی رکھیا علم تارا الاللزی اجا ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم آکھیا ابراہیم اذ قال کہا ابراہیم علیہ السلام نو اے نمرود کہندا وے آمدہ تیرا رب او دی پہچان کیے ابراہیم
ابراہیم فرماندے نے جیڑا میرا رب ربی الذی یحیی و یمیت او ہوئی زندگی دیندا وے او ہوئی موت دی گھاٹ اندر اتار دیندا وے ذرا سارے بولے آجے زندگی موت کدے ہاتھ دے اندر اور رب جنو چاہے زندگی دے وے او چاہے تے بچپن اندر ہی لے جاوے او چاہے تے جوانی اجے بچے نے بیکھی کوئی نہیں جوانی اندر ہی لے جاوے او چاہے تے ہجے بڑے بڑے میرے ابیرا تسی بیندے ہو بڑے بڑے نوجوان کڑیل نوجوان اجے جوانی دے شباب اندر نے تے رب دا فیصلہ اٹال ہو جامدہ رے اجے بڑھاپا آ رہے آوے تے قبرام دے اندر کئیاں نے جا کے ڈیرے لائے نے میرے ابیرا اے زندگی رب دی امانت اپنی اساواں تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنے 7 فٹ قد تے مان نہ کریا کر اپنے بینک بیلنس تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنی تندرستی تے مان نہ کریا کر اپنی گڈیاں تے کاراں تے مان نہ کریا کر اے کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے قبرام دے اندر اے کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے ایسا موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے میرے ابیرا آکھیا جڑا میرا رب نا ابراہیم فرمان دینے ربی الذی یحیی و یمیت فرمایا زندہ بھی او کرم تے قادر تے مارن تے بھی قادر آمدہ ایک کری گالے ایک بندے نو بلایا جنو سزائے موت ہونی سینا آمدہ جامت نو رہا کر دیتا وے ایک ملازم نو پھڑ کے پھانسی لا دیتا وے آمدہ ویخ جنو موت آنی سی میں بچا لے آوے جیڑا بے قصور او مر گیا وے آکھے اگل سن تو تے ایک کام کر لے آوے اگلی گل سنے آمدے ابراہیم فرمان دینے قال ابراہیم قرآن اللہ دی قسم جمعے دے اندر منو اتنی لذت قرآن پڑھ کے آ رہی محبت نال سنم دارا حضرت ابراہیم فرمان دینے قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر میرے ابیرا ابراہیم فرمان دینے تو بے غنانو پھانسی لایا وے میرا رب ایک اور نشانی ہے فرمایا جڑا میرا رب نا میرے ابیرا مشرق جو سورج نو اگام دے تے مغرب دے اندر غروب کر دیندہ وے اگر تو رب مغرب جو سورج اگا دے میں ویکھاں گا تو رب میرے ابیرا فبہت الذی کفر ایدے موت ٹھپا لگ گیا خاموش ہو جاندہ وے انہوں پتہ میں ایک کام نہیں کر سکتا واللہ لا یہدی القوم الظالمین فرمایا ایک کافرانو اللہ انجی بکھاندہ وے ابراہیم علیہ السلام نا او بوریاں دے اندر ریت پائیے مٹی پائیے اپنے گھر دے اندر آئے نے میرے ابیرا جدوں گھر دے اندر آئے نے نا آکے تھکاوٹ سو جام دینے ریت بوریاں دے اندر پائیے تے اماں بیدار ہو گئیے اماں بیدار ہو کے نا آکھیا ابراہیم تھکیا آیا وے تے اماں نے جلدی نال آٹا گنے تے روٹیاں بنائیاں نے ابراہیم بیدار ہوئے نے آکھیا پترا کھانا کھا لے البیٹا میرے کھانا کھا لے تے انام دے زینم در خیال آیا بوریاں
بوریاں دے اندر تے مٹی سی نا میرے ابیرا بوریاں دا اینا اٹھ کے منہ کھولے آوے تے اللہ پاک نے اونا مٹی دے دانے آنو کنک دے دانے بنا دیتے نے رزق دے دانے بنا دیتے نے ان سارے بولو نا رزق دین والا کون ہے اللہ دی ذات نا اے مسلمانوں رب دے شکوے کرنے والو اللہ تسی تے بشرون اللہ تے پرندیانوں میں رزق دین والا جے اللہ تے جانورانوں میں رزق دین والا جے اللہ تے بڑے بڑے چرندیانوں میں رزق دین والا جے میرے